الحمد للہ رب الارباب ومسبب الاسباب غافر الذنب وقابل التوب شدید العقاب اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وقال الله تعالى في مقام آخر وتلك الأيام نداولها بين الناس نہ غریب نو ویکھ کے ہسیا کر نہ غریب نو ویکھ کے ہسیا کر نہ بری نظر نال تکیا کر نہ غریب نو ویکھ کے ہسیا کر نہ بری نظر نال تکیا کر لوکاں دے آئے بلا بنائے شاکر کدی اپنے آئے بھی لبیا کر گنج بخش فیض عالم فقط ہے ذات خدا ناک سارا پیر کامل محمد مصطفیٰ ایکو شرط ہے اللہ دا دین رہ جائے ایکو شرط ہے اللہ دا دین رہ جائے اون دی آن رہ جائے اون دی شان رہ جائے ایکو شرط ہے اللہ دا دین رہ جائے قرآن رہ جائے اسلام رہ جائے لٹی جائے پامیں دنیا کائنات ساری عرش والے دی زندہ توحید رہ جائے دو جملے نبی پاک علیہ السلام نے شان عظمت دی اس تو بعد اپنے مضمون بیان کرنا ہے غور کرے آجے میرا ہاتھی میرا مرشد میرا ہاتھی میرا مرشد حسنین دا نانائے میرا مرشد میرا ہاتھی میرا مرشد حسنین دا نانائے نوکر میرے مرشد دا نوکر میرے مرشد دا ہے کل زمانہ اون دی گل نہ
کرے جیڑا اوندی گل وی نہ کریا جے اوندی گل نہ کرے جیڑا اوندی گل وی نہ سنیا جے اساں اپنے بچیاں نوں ایہو سبق پڑھاونا ہے میرا ہادی میرا مرشد حسنین دا نانا ہے صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق مالک رازق داتا و دستگیر اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمنہ دے در یتیم محبوب کی بریہ احمد مجتبہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئے دوستو بزرگوں نوجوان ساتھیوں حویلی گٹھیاں والی درین والیوں اور میری اسلامی روحانی ماں اور بہنوں تواڑے سامنے اللہ دے قرآن اندروں دو ایتاں تلاوت کیتیاں نے دعا کرو اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے آج میں تواڑے سامنے جس موضوع نو بیان کرنا ہے اس موضوع دا نام ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے آنسو یاد رکھیا جے میرے محبوب پیغمبر دی زندگی ساری زندگی دا ایک لمحہ منٹ سکنٹ ساڑھے واسطے اسوہ حسنہ نمونہ اللہ اکبر اللہ نے انجدہ پیر تے رہبر سانو عطا فرمایا میرا نبی مسکرایا تے ساڑھے واسطے دین بن گیا میرا نبی رویا تے ساڑھے واسطے دین بن گیا او اللہ دی قسم اٹھا کے کہنا اگر میرا محبوب پیغمبر بھول گیا تے اللہ نے انہوں ساڑھے واسطے دین بنا دیتا ہے میں ابتدا دے اندر بیان کرام ہر انسان دی زندگی دے دو ہی پہلو نے دو ہی حالتاں نے ہمیشہ اللہ اکبر کدی انسان خوشی اندر ہندے کدی انسان غمی اندر ہندے فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ میں اللہ دنانو پھیردا رہنا کدی گرمیاں کدی سردیاں کدی امیری کدی غریبی کدی خوشیاں کدی غمیاں یعنی یہ دو ہی حالتاں نے پوری زندگی دیاں لیکن میں ابتدا اندر ایندی بھی بند کر دیاں رون دیاں بھی کئی قسمہ ہوندیاں نے کم و بیش 10 قسمہ نے رون دیاں اللہ اکبر کئی بندے اس واسطے روندے نے اللہ اکبر کبیرہ کہ کسے دوسرے دی بے بسی ویکھ کے اور کسے دوسرے بندے نو مشکل اندر ویکھ کے بندہ رون لگ پیندے بعض دفعہ بندہ اپنے آپ تے تکلیف تے مصیبت آئے اس پریشانی دے اندر بندہ روندے اللہ اکبر بعض دفعہ بندہ اندہ پھاسدہ کہ اپنی بے بسی تے رون لگ پیندے اور بعض دفعہ اللہ اکبر کبیرہ بندہ منافقت دا رونا روندے یعنی ٹڈوں نہیں روندہ لوکانو دکھلان واسطے منافقت دا رونا روندے بعض دفعہ بندہ کسے ڈر دی وجہ تو روندے بعض دفعہ اپنی بیوی یا اپنے رشتہ داران دی محبت دی اندر روندے اللہ اکبر کبیرہ ایک کئی قسمہ نے رون دیاں لیکن میرا پیغمبر اگر ڈر تو رویا تے اللہ تو ڈر کے رویا اگر محبت اندر رویا تے اللہ دی محبت اندر رویا اگر کسے تے ترس کھا کے رویا تے امت دے غم اندر رویا اللہ اکبر بارکہ میں چاندو واقعات نو بیان کرنا ہے کہ جن مقامات تے میرے پیغمبر نے آنسو بہائے نے اللہ اکبر کبیرہ اللہ پاک نے میرے محبوب پیغمبر نو امام الانبیاء بنایا ساری انسانیت بلکہ ساری کائنات تو افضل بنا دیتا اللہ اکبر غور کرے آجے میرے مسلمان ویرام امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نل پیار کرن والیا حسنین کریمین دے نانا جان نل پیار کرن والیا رب کائنات نے اعلان فرمایا لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم
फरमाया तहकीक तुहाडे कोल मेरा इंज दा रसूल आया वे जिहड़ा तुहाडीआं जानां दे विचों आया, तुहाडी कौम दे कबीले दे विचों, तुहाडी नस्ल दे विचों आया वे। अल्लाह अकबर कबीरा। तुहाडू पैर दे अंदर कंडा भी चुभे ते ओह पैगंबर अपने सीने ते तकलीफ महसूस करदा वे। इन्ना अल्लाह अकबर उम्मत दा गमखार नबी है, उम्मत दा फिक्र लैके आने वाला। अल्लाह अकबर कबीरा। मेरा नबी कदी गारां दे अंदर जा करके रोया, मेरा नबी कदी रात दियां तन्हाइयां अंदर रोया, मेरा नबी कदी यारां दी महफल दे अंदर बैठ के रोया, मेरा नबी कदी मां दी वफात ते रोया, मेरा नबी कदी मां दी कबर ते जाके रोया, मेरा पैगंबर कदी अपनी बेटी दी कबर ते रोया, मेरा नबी अल्लाह अकबर कबिया कदी अपने चचा अमीर हमजा दी शहादत दे वक़्त रोया वे, मेरा नबी कदी किसी यतीम दी बेबसी नूं वेख करके रोया, मेरा नबी कदी मैदाने बदर अंदर रोया वे। अल्लाह अकबर कबिया। सब तो पहला वाकया गौर करिया जे, मेरे आका दी उम्र तकरीबन 6 साल है। मेरे आका अपनी वालदा माजदा सैयदा आमना दे नाल इंज करके अल्लाह अकबर कबिया मक्कियों चल के मदीने अंदर गए ने। एक महीना उत्ते स्टे करन तो बाद वापस जा रहे ने। इंज रस्ते दे अंदर एक मकाम है जिसदा नाम अबवा वे। उस मकाम ते अल्लाह अकबर कबीरा मेरे महबूब पैगंबर जो उस मुकाम ते गए ने। इंज करके चलदियां मेरे आका दी वालदा दी तबीयत खराब हो गई। इन्ना तेज बुखार होया कि लगदा जिंदगी वफा नहीं करेगी। मेरे आका अपनी मां दे कोल बैठे ने। आप दे नाल एक औरत उम्मे ऐमन भी मौजूद है। मेरे आका ने समझो कि मां दे इंज करके मुठियां भरदे ने, कदी सर दबांदे ने बड़े प्यार ते मुहब्बत नाल, लेकिन मां दियां अखां च पानी आ गया। सैयदा आमना रोई जांदियां ने। अल्लाह अकबर कबीरा। अपने यतीम बेटे वाल वेखदियां इंज करके आखिरी सालिया ते जान परवाद कर गई। मेरे आका 6 साल दी उम्र दे अंदर अपनी मां दे कोल बैठ के मां दी वफात ते मैयत दे कोल बैठ के ज़ारो कतार रोए ने। रसूलुल्लाह के आनसू सल्लल्लाहु अलैहि वसल्लम ते शायर बयान करदा है, ओ बैठा रह गया कोल मैयत दे, ओ बैठा रह गया कोल मैयत दे ते पाक रसूल इलाही। ओ मैयत कोल अकेला रोवे, ओ मैयत कोल अकेला रोवे ते छम छम हंजू जारे। ओ वेखना ऐसा नसीब ना होया, ओ वेखना ऐसा नसीब ना होया तेरा बुलंद मुकाम प्यारा। ओ वेखना गया सूरत तेरी तेरा बाप प्यारा। उम्र तेरी विच बरकत होवे ते बहुत दुआ फरमाई। ओ अखियां मेरियां हिजरों रोवन ते नींद अजल दे आई। व तिलकल अय्याम नुदाविलुहा बैनन नास। मेरा पैगंबर अपनी मां दी वफात ते रोया। अल्लाह अकबर कबीरा। और गौर करे आजे सही मुस्लिम शरीफ अंदर हदीस मौजूद है। मेरे आका दी उम्र मुबारक तकरीबन 53 साल आखिरी बुढ़ापे दी उम्र। मेरे आका अल्लाह अकबर कबीरा चंद सहाबा नूं नाल लै करके इंज करके सफर करदियां ऐसे मकामे अबवा दे कोलों गुजरन लगे ने। अल्लाह कोलों अपनी मां दी कबर दी जियारत दियां इजाजतां लईआं ने। अल्लाह ने इजाजतां दियां सहाबा नूं रस्ते ते खड़े करके मेरे आका थोड़े जे सैर ते हट करके एक वीरान ते टट्ठी जी कबर है। मेरे आका उस कबर दे सरांदी वाले पासे जा करके बैठ गए ने। इंज करके ज़ारो कतार रोन लग पे, दुआवां कीती जांदे ने। इंज करके रोई जांदे ने। इंज रोंदियां काफ़ी वक्त गुजरिया ना। सहाबा कराम भी करीब आ गए। फ़अबका मन हौला हदीस दे अल्फाज ने। इंज कहे कबर दे चारों तरफ नबी पाक दे सहाबा भी खड़े हो गए ने। नबी पाक नूं रोंदे वे कि हजरत अबू हुरैरा भी रो पैने, दीगर सहाबा भी रो। फ़अबका मन हौला। ये सारे सहाबा भी रोई जाते ने। मेरा नबी इंज रोंदा है जिवें बच्चा मां दी गोद अंदर बिलक बिलक के रोंदा वे। मेरे नबी नूं मां दी मुहब्बत याद आ गई। मेरे नबी नूं मां दा प्यार याद आ गया। मेरे नबी नूं अपनी मां दी जुदाई याद आ गई। अगर हो गोद मां की तो फरिश्ते कुछ नहीं लिखते, अगर हो गोद मां की तो फरिश्ते कुछ नहीं लिखते। जो
ممتا روٹھ جائے تو کنارے پھر نہیں دکھتے، یتیمی ساتھ لاتی ہے زمانے بھر کے دکھ شاکر، یتیمی ساتھ لاتی ہے زمانے بھر کے دکھ شاکر، سنا ہے باپ زندہ ہو تو کانٹے بھی نہیں چبھتے، وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ میرا نبی ماں دی قبر تے بیٹھ کے رویا، اللہ اکبر کبیرہ۔ غور کرے جی میرے محبوب پیغمبر نے جن جن مقامات دے آن صبحائے اللہ اکبر کبیرہ، بخاری شریف اندر حدیث موجود ہے، غور کرے جی انشاءاللہ ذمہ دار خطیبہ ذمہ داری نال بیان کر رہے ہیں۔ میرے محبوب پیغمبر اللہ اکبر کبیرہ، میرے آقا نے اللہ پاک نے ایک بیٹی عطا فرمائی، میرے آقا نے نام رکھیا رقیہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ پاک نے پھر بیٹی عطا فرمائی، میرے آقا نے نام رکھیا زینب، اللہ پاک نے ایک اور بیٹی عطا فرمائی، میرے نبی نے نام رکھیا ہے ام کلثوم، اللہ پاک نے میرے نبی نے ایک بیٹا عطا فرمایا وے، میرے نبی نے نام رکھیا قاسم، اللہ نے ایک اور بیٹا عطا فرمایا وے، میرے نبی نے نام رکھیا عبداللہ طیب طاہر، عبداللہ نام طیب طاہر لقب، اللہ پاک نے ایک تیسرا بیٹا عطا فرمایا وے جن دا نام میرے نبی نے ابراہیم رکھیا ہے، حضرت ابراہیم علیہ السلام، اللہ اکبر کبیرہ، میرے پیغمبر دا لخت جگر ہے، میرے پیغمبر دا لاڈلا بیٹا وے، اینڈ کر کے 18 مہینیاں دی عمر ہوئی ہے جو حضرت ابراہیم نبی پاک دا بیٹا 18 مہینیاں دویا ماں دی گود اندر کھیلن والا، ماں دے سینے لگ کے پیار تے محبت تے لاڈ کرن والا، یہ تو 18 مہینیاں دا بچہ بیمار ہویا وے، میرے آقا ان کر کے مسجد نبوی اندر تشریف، میرے آقا ان کر کے مکے دے صحن اندر موجود نے، بیت اللہ دے صحن اندر موجود نے، اللہ اکبر کبیرہ۔ غور کرے آجنا یہ تو تیسرا بیٹا بیمار ہویا ہے نا، ان کر کے سیدہ زینب نبی پاک دی بیٹی نے پیغام کر لے آوے ابو جی کر تشریف لے آؤ نا، میرا ویرا بڑا بیمار ہو گیا وے، میرا بھائی ابراہیم بیمار ہو گیا، میرے نبی نے فرمایا پیغام لے آن والے نو جا میں کار اندر نہیں آواں گا، میں بڑا رقیق القلب ہوں، میرے سامنے میرے پتر دی جان نکلے گی، میرے کو برداشت نہیں ہوئے گا۔ بیٹی نے کیا جا دوبارہ جا میرے ابو نو کیا تنو اللہ دا واسطہ وے، اینڈ کر کے بیٹی نے اللہ دا واسطہ دیتا، نبی پاک کر تشریف لے آئے نے، بیٹیاں والے غور کرے آڑے نا، اینڈ کر کے سیدہ زینب نے اپنے ویر نو اٹھایا وے، میرے نبی دی گود اندر لٹا دیتا، 18 مہینیاں دا بیٹا بیمار ہوئے، اینڈ کر کے باپ دی گودی اندر لیٹیا ہوئے، میرے نبی اکھاں نال اکھاں ملا کر کے چہرے نو دیکھی جا رہے نے، اینڈ دیکھ دیاں میرے نبی دے بیٹے نے آخری سالیات روح پرواز کر گئی، میرے آقا دیاں اکھاں دے اندر آنسوان دا رکیا سیلاب جاری ہو گیا، میرے آقا زاروں قطار رون لگ پے، ادھر میرے آقا دے بیٹے دی میت مبارک انج کر کے آپ دی گود اندر موجود ہے، تے مکے دیاں گلیاں بازاراں دے اندر میرے نبی دے گھر دے سامنے آ کے ابو جہل بے ایمان اور دیگر کفار مکہ سیٹیاں مار دینے، انج تالیاں مار دینے، کہن لگے چنگا ہویا تیرا بیٹا فوت ہو گیا وے، تیرا نام و نشان مٹ جائے گا، ذرا تصور اندر آنا، آج میرے گھر اندر میرے بیٹے دی میت پئی ہوئے، آج تیرے گھر اندر تیرے بیٹے دی میت پئی ہوئے، تیرے دروازے تے کوئی آ کر کے شور پائے، سیٹیاں مارے، تالیاں مارے اور کہے چنگا ہویا تواڈا بیٹا فوت ہو جائے گا، میرے تیرے دل تے کی گزرے گی، اسی انہوں فیر ماراں گے، اسی انہوں قتل کرن تک جاواں گے، لیکن حوصلہ میرے نبی دا، میرے آقا زارو قطار روئی جان دینے، فرمایا اللہ اگر میرے پتر نو زندگی عطا کر دے میں تے تیرے کول مشکل کوئی نہیں، لیکن جویں تو راضی تیرا نبی اویں راضی ہے، میرے آقا دی کیفیت صحابہ بیان کر دینے، فرمایا ان العین تدمع والقلب يحزن ولا نقول الا ما يرضى به ربنا وان بفراقك یا ابراہیم لمحزون، رواہ البخاری، میرے آقا دی اکھاں اند کر کے برسیاں جویں ساونتیاں بدلیاں برسدیاں نے، میرے آقا دا کلیجہ پھٹن نو آیا وے، ان کر کے دل غمگین ہویا، زارو قطار روئی جان دینے اور ایک کوئی جملہ بول دینے، انا للہ و انا الیہ راجعون۔
میرے آقا اپنے بیٹے دی وفات ہوئی. ایتھے بندیا پرونا تو آیا پرونیاں نو جانا پیندا اے. ایتھے بندیا پرونا تو آیا پرونیاں نو جانا پیندا اے. ایتھے کسے وی نہ پکا ڈیرا لایا پرونیاں نو جانا پیندا اے. ایتھے کسے وی نہ پکا ڈیرا لایا پرونیاں نو جانا پیندا اے. پوچھی اونا لوکاں کولو اونا دا کی حال اے. پوچھی اونا لوکاں کولو اونا دا کی حال اے. جنہ کولو ٹور گیا گبرو جوانے اونا ماواں بے دکھ سینے لایا پرونیاں نو جانا پیندا اے. ایتھے کسے وی نہ پکا ڈیرا لایا پرونیاں نو جانا پیندا اے. برکہ غور کرے آجے خدارہ توجہ کرے آجے. میں اتنا بڑا خطیب نہیں، ادیب نہیں، شاعر نہیں، وائز نہیں، لیکچرار نہیں، مورخ نہیں، تاریخ دان نہیں گا. میں تے حالات دا اجڑیا فقیراں او حویلی گٹھیاں والی دے رہن والیا. میں تیرے دروازے تے آیا، میں اللہ دا قرآن سنان آیا وا، میں نبی دا پیغام پہنچان آیا وا، میں توحید دا جھنڈا لہران آیا وا، میں نبی پاک دے سنت دے پھلاں دی خوشبو تواڈی جولی دی زینت بنانا آیا وا. میرے آقا اپنی ماں دی وفات تے روئے نے، میرے آقا اپنی ماں دی قبر تے روئے نے، میرے آقا اپنے بیٹے حضرت ابراہیم اللہ اکبر کبھی اونا دی وفات تے روئے نے. غور کرے آجے اللہ اکبر کبھی این کر کے جنگ احد ہون لگی نا. اللہ اکبر کبھی میرے آقا دا شفیق چچا حضرت امیر حمزہ و دیگر صحابہ کرام میرے آقا احد پہاڑ دے دامن اندر چلے گئے نے. این کر کے کفار مکہ لڑن واسطے آ گئے. اللہ اکبر کبھی این کر کے جنگ چھاری ہو گئی. این کر کے اللہ خون ریز مار کا ہوندا پیا وے. ان سمجھنا خون دیاں بوٹیاں اچھل دیاں پیاں نے، ان خون دے فوارے نکل دے نے، گوشت دیاں بوٹیاں اڑ دیاں نظر آ رہیاں نے. ان خون ریز مار کا ہویا وے. این کر کے کئی کافر جہنم رسید ہو گئے نے، کئی مارے گئے نے. اللہ اکبر کبھی تے میرے نبی دے کئی صحابہ کرام 70 صحابہ کرام بھی شہید ہو گئے نے. آخر کار میرے آقا دا شفیق تے بہادر چچا حضرت امیر حمزہ بھی شہید ہو گئے نے. جدو جنگ ٹھنڈی ہوئی نا میرے آقا ان کر کے صحابہ کرام اونا دیاں شہادتاں ان کر کے اونا دیاں میتاں دے قریب گئے نے. میرے آقا نے ویکھیا فرمایا اینا امی او لوگوں مینوں میرا چچا حمزہ نظر نہیں آندا. صحابہ کرام نے اللہ دے پاک پیغمبر جی فلاں جگہ تے اونا دی میت مبارک پئی تے شہید ہو چکے نے. میرے آقا اپنے چچا دی لاش تے آئے نے، اپنے چچا دی میت دے قریب آئے تے دیکھ کے ان کر کے اکھاں انج ورزیاں نے. کی ویکھدے نے حضرت امیر حمزہ میرے آقا دے چچا دا نک کٹ دتا گیا وے، اکھاں باہر کٹ دتیاں گئیاں نے. ان کر کے ہونٹ کٹ دتے گئے نے، کناں نوں کٹیا گیا وے. اللہ میری توبہ ہتھاں دیاں انگلیاں دے پورے کٹ دتے گئے نے. ان کر کے سینہ چا کر کے کلیجہ باہر کٹ کے چبایا گیا وے. ہندا نے اللہ کر کلیجہ کٹ کے گلے دی مالا تے ہار بنائیے. انہاں نے لاش دا مسئلہ کر دیتا ہے. اللہ اکبر کبیرہ. میرے آقا اپنے چچا دی میت دے کول بیٹھ کے زارو قطار روئی جاندے نے اور فرمایا میرے صحابیوں میرا دل کردا ہے میں اپنے چچا دی میت نو دفن ہی نہ کراں، میں جی احد پہاڑ دے دامن اندر چھڈ کر کے چلا جاواں. اندی میت نو آ کر کے درندے کھا جان، پرندے کھا جان. قیامت والے دن ساری کائنات دی شہادت دی گواہی دے گی. لیکن پھر میرے آقا نے کی ویکھیا وے. اللہ اکبر کبیرہ. حضرت حمزہ دی بہن حضرت صفیہ میرے آقا دی پھوپھی جان تشریف لے آ رہیاں نے. میرے آقا نے فرمایا جا کر کے میری پھوپھی نو روک دیا جے، اپنے ویرے دی لاش دے قریب نہ آوے، کیونکہ عورتاں دا دل چھوٹا ہوندا وے، ویکھ کے صبر نہیں کر سکے گی، کتے واویلا نہ کرے، چیخو پکار نہ کرے. یہ جا کر کے پیغام دیتا گیا وے. فرمایا میرے محبوب پیغمبر نو کہو اگر تواڈا حکم ہے تے میں واپس چلی جاواں گی، لیکن اگر تواڈا اے ذہن میں چیخو پکار کراں گی تے انج دی کوئی گل نہیں، میں تے فخر کرن واسطے آئی ہاں. اللہ نے مینوں انج دا ویر عطا کیتا وے جڑا سارے شہیداں دا سردار بن گیا ہے. میرے نبی نے اس مقام تے فرمایا صحابیو
گواہ ہو جاؤ اللہ اکبر کبیرہ۔ فرمایا سید الشہداء عند اللہ یوم القیامت حمزہ تو، فرمایا میرے صحابہ میں اللہ دا نبی گواہی دینا وا قیامت والے دن کوئی بدر دا شہید آئے گا، کوئی احد دا شہید آئے گا، اللہ اکبر کبیرہ پوری دنیا کائنات دے اندر کوئی کربلا دا شہید ہوئے گا، کوئی کشمیر دا شہید ہوئے گا، اللہ اکبر کبیرہ جننے بھی شہید ہونے والے یہ سارے اللہ دی عدالت اللہ دے سامنے پیش ہون گے، لیکن فرمایا سارے شہید ایک سیر تے ہونے، اگر سارے شہیداں دا کوئی سردار ہے تے میرا چچا امیر حمزہ سردار ہوئے گا۔ میرے آقا اتنا پیار کر دے، میرے آقا نو آپ دے رشتے داراں نے ہاشمیاں قریشیاں نے دسیا کہ تواڈے والد محترم عبداللہ دی شکل حضرت امیر حمزہ نال مل دیئے۔ آپ فرمایا کرتے تھے میرا چچا بھی ہے میرا باپ بھی ہے، یعنی آپ نے اپنے چچا امیر حمزہ نو اپنے باپ دا درجہ دیتا۔ فرمایا کہ جدو میں نے اپنے باپ دی یاد آنی میں تواڈا چہرہ دیکھ لینا۔ اللہ اکبر میں تھے دو جملے نے بیان کرنا، او سہ جوڑ سنگت دے ویکے، او سہ جوڑ سنگت دے ویکے دے آخر ویتھاں پئیاں، او سہ جوڑ سنگت دے ویکے دے آخر ویتھاں پئیاں، جنہ بنا ایک پل نہ سا رہندے او شکلاں یاد نہ رہیاں، او کوئی بن گیا رونق قبراں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناد تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا، کوئی پھل گیا آن کے مقصد نو، کوئی کر کے مقصد حل چلیا، چھڑ شاکر گلو کی کریے اے سارا جگ مسافر گئے، کوئی اج چلیا کوئی کل چلیا، وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ میرے آقا اپنے چچا دی میت تے روئے نے، انہاں دی شہادت دے وقت آنسو بہائے نے۔ اللہ اکبر کبیرہ رسول اللہ کے آنسو صلی اللہ علیہ وسلم غور کرے آرے۔ اللہ اکبر کبیرہ میرے آقا ان کر کے جنگ بدر ہون لگی، میرے آقا 313 صحابہ کرام نو لے کر کے یہ نہتے مسلمان نہتے فوجی، کسے کو تیر تے تلوار کو نہیں، کسے کو کمان تے اللہ اکبر تیر کو نہیں، کسے کو تلوار تے ڈال کو نہیں، کسے دے بیدن دے کپڑے کونی، کسے دے پیران در جتی کونی، اے نہتے 313 مجاہد لے کر کے میرے آقا بدر دے میدان اندر گئے نے۔ میرے آقا نے بدر دے میدان دے اندر رو رو کے اللہ کو دعاواں کی دیاں نے، اللہ میری کل کائنات ساری کمائی 313 وے، اللہ جنہاں نو غالب کر دی۔ اللہ اکبر کبیرہ اگر 313 ہلاک ہو گئے پھر یاد رکھی اللہ دنیا تے تیرا کوئی نام لین والا نظر نہیں آئے گا۔ اللہ اکبر کبیرہ برکہ میرے آقا جدو جان لگے تھے آپ دی بیٹی حضرت رقیہ بیمار نے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نکاح دے اندر نے، میرے آقا نے فرمایا آئینہ عثمان، فرمایا اللہ دے پاک پیغمبر میں حاضر ہوں، فرمایا عثمان جی تسی مدینے اندر ہی رہ جاؤ، میری بیٹی بیمار ہے، تواڈی بیوی بیمار ہے، ان دی تیمارداری کرے آجے، اللہ جو اجر و ثواب مجاہد دین عطا کرے گا، بدر دے اندر شریک ہونے والے عطا کرے گا، میں اللہ دا نبی وعدہ کرنا اللہ تینوں بھی وہ اجر و ثواب عطا کرے گا۔ حضرت عثمان مدینے اندر رہ گئے نے، میرے آقا بدر دے میدان اندر چلے گئے نے، تے حضرت رقیہ توانوں پتہ ہے نا بیٹیاں ماپیاں نال بڑا ہی پیار کر دیاں نے، اے بیماری دی حالت اندر ہر روز کہندیاں نے اے میرے پیارے عثمان جی جلدی کرنا، جاؤ باہر نکل کر کے خبر لو نا، اللہ پاک نے میرے ابو نو فتح عطا کیتی کہ نہیں۔ اے ہر روز حضرت عثمان مدینے تو باہر نکل دے، او گلی تے بازار اندر جان دے، جڑا بدر وال جاندا وے کوئی مسافر گزرن والا کوئی قافلہ آن والا کوئی پیغام دے گا کہ اللہ پاک نے ساڑھے نبی نو فتح عطا کی تھی، جنگ دی کی کیفیت ہے، ان کر کے بیٹی اپنے باپ دا رات تک دیاں انتظار کر دیاں آخری سارے آوے، سیدہ رقیہ فوت ہو گیاں۔ حضرت عثمان تے چند ساتھیاں نے مل کر کے حضرت عثمان نے خود غسل دیتا کفن پہنا کر کے، چند ساتھیاں نال لے کر کے اللہ اکبر کبیرہ ان کر کے جنازہ پڑھا کر کے قبرستان اندر لے گئے نے، جدو دفن کیتا اللہ اکبر کبیرہ حالی قبر تے مٹی پائی جا رہی ہے، تے بدر دے والو ایک آدمی کوڑے تے سوار ہو کے آیا وے، کہندہ مدینے والے توانو مبارک ہوئے، اللہ نے سانو فتح عطا کر دیتی ہے۔
इधर मेरे आका भी पिछे सारा लश्कर मदीने अंदर दाखिल होया वे। ये मदीने वालियां औरतां बच्चे सारे ये बंदे बाहर निकले इस्तकबाल करने वास्ते, ये सारे सामने खड़े ने। मेरे आका बड़े खुश ने। अल्लाह की जंग पहला खून रेत इस्लाम दा मार्का अल्लाह ने कामयाबी अता की थी। लेकिन मेरे आका मजमे दे अंदर एक कोने तो वेखना शुरू किया वे। इंज देख दिया इंज करके पूरे मजमे ते नजरां दौड़ा दिया होया, इंज करके दूसरे कोने तक नजर गईयां ने। मेरे आका बड़े खुश थे, लेकिन खुशी गमी अंदर तब्दील हो गई। फरमाया मेरे सहाबियो ऐना उस्मान, ऐना उस्मान, मैनू मेरा उस्मान नजर नहीं आता। सहाबाए कराम भी रोन लग पे। फरमाया महबूब पैगंबर जी तुसी उस्मान की गल करते। फरमाया मेरी बेटी रुकैया भी नजर नहीं आ रही, मेरा दमाद उस्मान भी नजर नहीं आया। फरमाया अल्लाह दे पाक पैगंबर जी तुहाडी बेटी ते बड़ी दूर जा चुकी है। फरमाया की मकसद है? फरमाया हजरत रुकैया फौत हो चुकी ने, असी हुणे जनाजा पढ़ के आए हैं। हजरत उस्मान ते हाली कब्रस्तान अंदर बैठ के रोई जाते ने। अल्लाह अकबर कबीरा। फरमाया दुल्ला नहीं अल्लाह कबर और मेरे सहाबियों मैनू मेरी बेटी की कबर ते लै चलो ना। मेरा नबी अपनी बेटी की कबर ते जा करके अल्लाह अकबर कबीरा हदीस दे अल्फाज ने कादा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अला शफीरिल कबरी व फातिमा तो इला जंबे की तब की। अल्लाह अकबर कबीरा। मेरे नबी दी दूसरी बेटी सैयदा फातिमा भी नाल ने। मेरे आका अपनी बेटी रुकैया दी कबर ते जा करके एक सैड ते बैठ के ज़ारो कतार रोन लग पे। रसूलुल्लाह के आन सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरा नबी अपनी बेटी दी कबर ते बैठ के रोन लग पिया। व फातिमा तो इला जंबे ही तब के। मेरे नबी दी दूसरी बेटी सैयदा फातिमा आप दे पहलू दे अंदर बगल दे अंदर बैठ करके ये भी ज़ारो कतार रोई जांदियां ने। मेरे आका खुद रोई जांदे ने, आप दी बेटी सैयदा फातिमा रो रही ने। हत्ता कि मेरे नबी नू बेटी वाल वेख के और ज़्यादा रोना आया ते तरस आ गया वे। मेरे आका ने निकल के अपनी पगड़ी पंदान करके लड़ पकड़े आवे या अपने जुब्बे दा दामन पकड़ करके तमुस्सु ऐनाहा बिस्सौबी अपनी बेटी दे आन सु साफ कर देने। फरमाया बेटा चुप कर ना रो, जेड़ा जान वाला नू कदे कोई वापस नहीं ले आ सकता। अल्लाह अकबर कबीरा। मेरे नबी अपनी बेटी नू चुप कराई जाते ने, आप भी रोई जाते ने। अल्लाह जानदा बेटियां मापियां नाल बड़ा प्यार करदियां ने ते मापे भी बेटियां नाल बड़ा ही प्यार करदे ने। मेरे आका अपनी बेटी दी कबर ते बैठ के ज़ारो कतार रोए ने। मेरे आका अपनी बेटी दी कबर ते बैठ के रोए। बेटियां इंज दा प्यार करदियां ने, बाप भी अपनी बेटी नाल बड़ा प्यार करता है। अल्लाह अकबर। इत्थे मैं एक जुमला बोल दिया, इस मजमे के अंदर कोई इंज दा भी हो सकता है कि अपने हथी अपनी बेटी की कबर ते मट्टी पा करके आया होवे। अल्लाह अकबर कबीरा। या अल्लाह जिन्होंने बेटियां ता कीतियां उन्हां बेटियां दे नसीब चंगे बनाई, किसी नूं बेटी का दुख ना दिखाई। अल्लाह अकबर। और तियां कर मापियां दे रहमतां ने हुंदियां, तियां कर मापियां दे रहमतां ने हुंदियां। मापियां नूं दुखे आवे बुक बुक रोंदियां। ओ तियां कर मापियां दे रहमतां ने हुंदियां। मापियां नूं दुखे आवे बुक बुक रोंदियां। मापियां दा दुख सुन रात टुर पैंदियां। मापियां दा दुख सुन रात टुर पैंदियां। तवे उत्ते रोटी होवे रोटी भुल जांदियां। अल्लाह जानदा बेटियां मापियां नाल बड़ा प्यार करदियां ने। अज मेरा नबी अपनी बेटी दी कबर ते बैठ के रोया वे। कदी बेटियां मेरे पैगंबर दी दुख नूं तकलीफ नूं वेख के मेरे नबी दियां बेटियां रोंदियां ने। मैं एक जुमला बोल जावांगा, अल्लाह जानदा बेटियां नाल चंगा सलूक करया करो ना, बेटियां दे हक ना मारिया करो। मेरे आका बेटियां नाल इन्ना प्यार करदे ने, इन्ना प्यार करदे ने। फरमाया जिन्नू अल्लाह ने दो बेटियां दे दित्तियां समझो नू अल्लाह ने जन्नत दियां दो टिकटां अता कर दित्तियां।
برکہ میں اپنے موضوع تے رواں میرے آقا اپنی بیٹی دی قبر تے بیٹھ کے روئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آن سو اللہ اکبر کبیرہ میرے آقا زارو قطار روئے نے اللہ اکبر کبیرہ اور غور کرے آجے اللہ اکبر کبیرہ میں بیان کی کرنا چاہنا ماں غور کرے آجے دلائل النبوہ دے اندر دیگر کتابہ دے اندر روایت موجود ہے میرے آقا انکنے مدینے دے اندر اللہ حضرت ام سلمہ نبی پاک دی بیوی ہے میرے آقا اپنی بیوی دے حضرے دے اندر تشریف فرمانے آپ نے فرمایا میرے زیابہ اتانی جبرائیل میرے کل ہونے جبریل امین آیا وے حضرت جبریل امین میرے آقا دے کول آیا اللہ اکبر کبیرہ میرے آقا دے کول آ کر کے حضرت جبریل امین نے فرمایا وے اللہ دے پاک پیغمبر میں ایک پیغام لے کر کے فرمایا کی پیغام ہے فرمایا ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ تواڈے نواز حضرت حسن تے حسین رضی اللہ عنہما یہ دونوں جنت دے نوجواناں دے سردار نے لیکن ناری کہن لگے یقتل الحسین بیرد یقال لہ کرب و بلا تواڈا نواسا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک ایسی زمین تے شہید ہوئے گا جنہوں کرب و بلا اللہ اکبر کرب و بلا کیا جاندہ ہے کربلا دی زمین دے اندر بشت الفراتی دریائے فرات دے کنارے تے پیاسا شہید ہو جائے گا میرے آقا حضرت جبریل نے حضرت حسین رضی اللہ تعالیٰ شہادت دی خبر دیتی گئی میرے آقا زاروں قطار رون لگ پہ رسول اللہ کی آنسو صلی اللہ علیہ وسلم ان کر کے میرے آقا روئی جانے تھے حضرت جبریل نے ان کر کے اپنا ہاتھ لمبا کیتا بھی اتنا بڑا فرشتہ ہے کہ مدینے اندر بیٹھ کر کے کربلا دے اندر تھوڑی جی مٹی اٹھائیے ان کر کے مٹی اٹھا کر کے میرے آقا دی ہتھیلی دے رکھ دی فرمایا محبوب پیغمبر جی اے تواڈے نواسے دے مقتل گاہ دی مٹی ہے اے کربلا دی مٹی ہے اس مٹی نو سنبھال کے رکھ لیا جے جدو اے مٹی خون بن جائے گی سمجھو تواڈا نواسا شہید ہو جائے گا میرے آقا نالے روئی جاندے نے نالے فرماندے میری پیاری بیوی ام سلمہ ایک ڈبی لے کر کے آنا کوئی شیشی لے کر کے آنا میرے آقا اس مٹی نے ایک ڈبی دے اندر یا شیشی دے اندر اس مٹی نو ڈال کر کے اپنی بیوی ام سلمہ دے حوالے کر دیتا نالے روئی جاندے نے فرمایا میری پیاری بیوی اس مٹی نو سنبھال کے رکھ لینا جدو یہ مٹی خون بن جائے گی سمجھی میرا نواسا میرا بیٹا حسین شہید ہو جائے گا حالی تک شہید نہیں ہوئے صرف شہادت دی خبر سن کے میرے آقا زاروں قطار روئی جا رہے ہیں رسول اللہ کی آنسو صلی اللہ علیہ وسلم میں اس حدیث نو سامنے رکھ کے اس مالک دی توفیق نل اور اپنے والدین دیاں دعاواں نال چند جملے خود لکھے نے اہل بیت دی شان اندر اللہ اکبر کبیرہ غور کریا جے اہل بیت دی شان اندر چند جملیاں تے میرے محبوب پیغمبر اپنے نواسے دی شہادت دی خبر دے کے کون میرے پیغمبر دا حسن و حسین رضی اللہ عنہ غور کریا جے جگر گوشائے بطول نواسا رسول خدا اے جملے اللہ دی توفیق نال ماں باپ دیاں دعاواں نال آپ لکھے نے او جگر گوشائے بطول نواسا رسول خدا علی کا بیٹا مظلوم کربلا علی کا بیٹا مظلوم کربلا اور نور نظر سبھی کا نور نظر سبھی کا بھائی حسن مجتبہ پیارا حسین میرا مظلوم کربلا دعائے رسول عطائے رب ارض و سما دعائے رسول عطائے رب ارض و سما دعائے رسول عطائے رب ارض و سما جنتی ہے نوجوان دا سردار بن گیا وہ ہم شکل رسول جگر گوشائے بطول ہم شکل رسول جگر گوشائے بطول علی کا پھول دل کا سرور اور نبی کا محبوب محبوب خدا علی کا بیٹا مظلوم کربلا اور جس کا نانا رسول اور جس کا نانا رسول ماں فاطمہ بطول اور جس کا نانا رسول ماں فاطمہ بطول اکھیاں دا چین تے دل دا سکول اور جس کا نانا رسول ماں فاطمہ بطول اکھیاں دا چین تے دل دا سکول ہمشیرہ زینب باپ شیر خدا علی کا بیٹا مظلوم کربلا اور جس کے ماموں عبداللہ اور جس کے ماموں
قاسم عبداللہ ابراہیم، اور جس کے ماموں قاسم عبداللہ ابراہیم اس کی شان کتنی بلند و عظیم، اور جس کے ماموں قاسم عبداللہ ابراہیم اس کی شان کتنی بلند و عظیم، اور جس کی خالہ زینب رقیہ ام کلثوم اس کی شان انما یرید اللہ کا مفہوم۔ یہ حسنین میرے پھول، یہ حسنین میرے پھول، فرمان مصطفیٰ علی کا بیٹا مظلوم کربلا۔ اللہ اکبر کبیرہ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ میرا آقا کدی اپنے بیٹے دی شہادت دی خبر دے کے رویا، کدی ماں دی قبر تے رویا، کدی ماں دی وفات دے وقت رویا، کدی بیٹی دی قبر تے بیٹھ کر کے رویا، کدی بدر دے میدان اندر رویا، کدی اپنے چچا دی شہادت تے رویا۔ اللہ اکبر کبیرہ میرا نبی کدی رات دیاں تنہائیاں دے اندر مصلے تے رویا۔ ابن ماجہ دے روایت حضرت فاطمہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے، میرے محبوب پیغمبر این کر کے رات نو تہجد دی نماز پڑھ دے، این کر کے حجرے دے اندر اینے لمے سجدے کر دے، مینوں انج لگدا کہ کتے روح پرواز کر گئی۔ میں کان لگا کر کے قریب ہو کر کے سن دی، میرے نبی فرماندے رب امتی رب امتی اللہم اغفر لی امتی، اللہ میری امت دے گناہاں ول نہ ویکھ، اپنے نبی دیاں روندیاں دعاواں ول ویکھ لے، اللہ میری امت نو معاف کر دے۔ یار میں ایک جملہ بولا، وہ میرا نبی غاراں اندر جا کے رویا تے تیرے میرے واسطے رویا، وہ میرا نبی اللہ اکبر کبیرہ ان کر کے رات نو مصلے تے رویا تے تیرے میرے واسطے رویا، میرا نبی تنہائیاں اندر رویا تے تیرے میرے واسطے رویا، میرا نبی ان کر کے محفل دے اندر رویا تے اپنی امت دی خاطر رویا۔ آج سانوں بھی چاہیے کہ نبی دی ہر سنت نو ساڈا اٹھنا بیٹھنا چلنا پھرنا کھانا پینا ساڈی چال ڈال رفتار گفتار جذبات خیالات ساڈے تسرات واقعات معاملات دنات اللہ دی قسم ہر بات اندر پیغمبر دی سنت دی خوشبو آنی چاہیے۔ میرے نبی جدو بھی روئے امت دی خاطر روئے، اللہ دے ڈر دی وجہ تو روئے۔ اللہ اکبر کبیرہ ایتھے میں ایک جملہ بولا، میرے پیغمبر کنی شان تے عظمت والے، او یار اینا سونا اللہ نے سانو پیر تے رہبر تے نبی عطا فرمایا، آج اسی وفاداری نہیں کر دے۔ اللہ اکبر میں نبیان دے سردار مدینے والدہ، نبیان دے سردار مدینے والدہ، میں نوکر سرکار مدینے والدہ۔ ایک باری اچھی آواز نال کہہ سبحان اللہ۔ نبیان دے سردار مدینے والدہ، نبیان دے سردار مدینے والدہ، میں نوکر سرکار مدینے والدہ۔ اللہ جاندا ہے اے جملے میں جدوں بھی پڑھنا میرا دل خوش ہو جاندا ہے، بہار آ جاندی ہے، سرور آ جاندا ہے۔ تسی بھی سارے بولنا ہے ہر تے مدینے والے دا تواڈا حصہ پہ جائے۔ او نبیان دے سردار مدینے، نبیان دے سردار مدینے والدہ، نبیان دے سردار مدینے والدہ، میں نوکر سرکار مدینے والدہ، میں نوکر سرکار مدینے والدہ۔ جس نے بھی قرآن اللہ دا پڑھیا ہے، جس نے بھی قرآن اللہ دا پڑھیا ہے، ملے آئے پرچار مدینے والے دا، ملے آئے پرچار مدینے والے دا، نبیان دے سردار مدینے والے دا، میں نوکر سرکار مدینے والے دا۔ اللہ نے اینا سونا محبوب عطا کیتا، وہ رویا تے امت دے غم اندر رویا، رویا تے اللہ دی محبت اندر رویا، اللہ تو ڈر کر کے رویا۔ سانوں بھی چاہیے کہ نبی دیاں داماں نو سینے نہ لگائیے۔ اللہ اکبر کبیرہ غور کرے۔ آج ایک اور واقعہ بیان کراں،
آ میرے مسلمان میرا امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نال پیار کرنے والے اللہ اکبر کبیرہ میرے آقا ان کر کے مسجد نبوی دے اندر ان کر کے ممبر تے تشریف فرمانے حدیث دے الفاظ نے ہوا علی المنبر میرے آقا ممبر تے جلوہ فروز نے حضرت عبداللہ بن مسعود اور دیگر صحابہ سامنے تشریف فرمانے میرے آقا میں یا عبداللہ ابن مسعود اقرا علیہ فرمایا میرے پیارے عبداللہ بن مسعود یارا مینوں قرآن تے پڑھ کے سنانا حضرت عبداللہ بن مسعود کہن لگے آنا اقرا علیکا وعلیکا انزل او کما قال کہن لگے اللہ دے پاک پیغمبر جی قرآن تو آٹے تے نازل ہویا کیا میں پڑھ کر کے سناواں فرمایا عبداللہ بن مسعود کی پوچھنا وے اللہ نے تیرا نام لے کر کے کیا وے اے میرے محبوب پیغمبر اگر تساں قرآن سننا وے تو آٹا دل کرے قرآن سنن نو تے عبداللہ بن مسعود کو قرآن سنیا جے اے قرآن بڑا سونا پڑھدا وے تیری تلاوت نو تے اللہ نے پسند کیتا ہے اللہ اکبر کبیرہ تیرا نام لے کر کے اللہ نے کیا ہے اللہ اکبر کبیرہ انی گل سن کے حضرت عبداللہ بن مسعود بھی خوشی دے اندر رون لگ پے نے برکت کہنے لگے فقرات سورۃ النساء میں سورۃ نساء پڑھنی شروع کر دیتی ہے حتی اتیت الی ھذہ الآیہ میں پڑھدیاں قرآن دی اس آیت تے پہنچ جانا وا کیڑی آیت ہے فکیف اذا جئنا من کل امۃ بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا میرے آقا اللہ اکبر کبیرہ یہ قرآن دی آیتاں سنی جا رہے ہیں جو اس مقام تے پہنچے میرے آقا زاروں قطار رون لگ پے نے میرے آقا نے فرمایا حسبک الآن فرمایا عبداللہ بن مسعود تلاوت نو روک دینا اللہ اکبر کبیرہ اس تو اگے نہ پڑھی فرمایا اللہ دے پاک پیغمبر کی گل ہے یعنی کہ تلاوت نو روکی آوے اصل دے اندر فکیف اذا جئنا من کل امۃ بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا ان آیاتاں دے اندر قیامت دا ایک منظر بیان کیتا گیا وے قیامت دیاں ہولناکیاں نو بیان کیتا گیا وے میرے آقا نو امت دا فکر لے گیا وے ان آیاتاں دا ترجمہ یہ بنے گا قیامت دا دن ہوئے گا ہر نبی تے ہر امت اللہ دے سامنے پیش ہوئے گی اور ہر نبی اپنی امت دے حق اندر بھی گواہی دے گا اور ہر نبی اپنی امت دے کچھ بد نصیباں دے خلاف گواہی دے گا فرمایا محبوب پیغمبر جی تسی اپنی امت دے حق اندر بھی گواہی دیو گے اور بعد ایہو جے بد نصیب ہون گے جنہاں دے بارے اللہ دا نبی گواہی دے گا اللہ فلاں فلاں میرے امتی نے تیرے قرآن نو مذاق بنا لیا اللہ میری حدیث دا مذاق بنا لیا انہاں میری سنت نو قتل کر کے گندیاں نالیاں اندر بہا دیتا انہاں نے قرآن نو مذاق کیتا انہاں میرے قول تے فعل تے عمل تقریر نو مذاق بنایا اللہ اکبر کبیرہ میرے آقا امت دے غم اندر رون لگ پے نے اور صحابی بیان کا دے فالتفتو الیہ میں نبی پاک دے چہرے ول ویکھیا نانی تدریفانی میرے آقا دیاں دوویں اکھاں برسدیاں پیاں سی رسول اللہ کے آنسو صلی اللہ علیہ وسلم اوے مسلمانو قرآن دے نیڑے آو او مسلمانو قرآن دے نیڑے آو قرآن دے نال آئیاں بہاراں اوے مسلمانو قرآن دے نیڑے آو قرآن دے نال آئیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نو جناسی نے لایا او نال رحمت ہزاراں و تلک الایام نداولها بین الناس میرے آقا قرآن سن کے بھی روئے تے قرآن پڑھ کے بھی روئے ایک روایت اندر موجود ہے میرے آقا ایک دن تہجد دی نماز پڑھ دے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے میرے آقا اس آیت سے پہنچے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم میرے آقا اس آیت نو پڑھ کے بار بار پڑھ دے رہے ساری رات ایکو آیت پڑھ دے رہے تے رون دے رہے اللہ بندے تے تیرے نے اگر چاہے تے انہاں نو معاف کرے چاہے تے عذاب تیرے تو غفور الرحیم ہے تو غالب حکمت والا ہے میرے آقا قرآن پڑھ کے بھی روئے میرے آقا قرآن سن کے بھی روئے
آؤ میں اتنے بھی گرا لگا جاواں اللہ اکبر کبیرہ جویں میرے آقا خود بڑے سونے اللہ اکبر ایویں اللہ نے جڑی کتاب عطا فرمائی قرآن وہ بھی دنیا کائنات اندر آسمانی ساریاں کتاباں تو افضل کتاب ہے میں اتنے انج کہنا چاہنا غور کریا جی ساڈے قسمت چے رب دے کتاب آ گئے ساڈے قسمت چے رب دی کتاب آ گئے بن کے رحمت جیڑی بے حساب آ گئے لوگو اللہ دا قرآن عظمت والا لوگو اللہ دا قرآن عظمت والا ساری کائنات وچ بہت برکت والا جیڑے مدنی نو ملیا او رحمت والا جیڑے مدنی نو ملیا او رحمت والا لیلۃ القدر اترن نو رات آ گئی ساڈے قسمت چے رب دی کتاب آ گئے اس دے حافظ تے قاری دی کیا شان ہے جس دے سینے دے وچ رب دا قرآن ہے حشر دا دن تے خلقت پریشان ہے حشر دا دن تے خلقت پریشان ہے بن کے ماں باپ لئی سونا تاج آ گئی ساڈے قسمت چے رب دی کتاب آ گئی لوگو اللہ دا لوگو آدم نو معافی لی آیت ملی لوگو آدم نو معافی لی آیت ملی ہزارہ آیتان دی سانو تلاوت ملی لوگو آدم نو معافی لی آیت ملی ہزارہ آیتان دی سانو تلاوت ملی حشر دے دن شفاعت شفارش ملی اے نور قبران لی بن مہتاب آ گئی ساڈے قسمت چے رب دی کتاب آ گئی میرے آقا قرآن پڑھ کے روئے میرے آقا قرآن سن کے روئے آخری گل نو بیان کر کے اللہ اکبر کبیرہ میں اپنی بات نو ختم کرنا چاہنا ہوں میرے محبوب پیغمبر علیہ السلام دی لخت جگر حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سب تو چھوٹی بیٹی تے لاڈلی آپ نے فرمایا انا فاطمہ تا سیدہ تو نسائی اہل جنہ فرمایا لوگوں گوار آجے میری بیٹی فاطمہ رضی اللہ عنہ اے جنت دیاں ساریاں عورتاں دی سردار ہوئے گی اللہ کون فاطمہ پہلے ایک جملہ بول دیا اللہ اکبر پھر میں اگلی گل نو بیان کرا حضرت فاطمہ اللہ دی بھی پیاری میرے محبوب پیغمبر دی لاڈلی اللہ اکبر کبھی ازواج مطہرات بھی انہوں نے پیار کر دیا کون فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اے فاطمہ زہرا تو اے فاطمہ زہرا تو پاک زکیہ ہے اے فاطمہ زہرا تو پاک زکیہ ہے اللہ ہے ولی تیرا تو اس کی ولیہ ہے اللہ ہے ولی تیرا تو اس کی ولیہ ہے بابا ہے نبی تیرا شوہر ہے علی تیرا بابا ہے نبی تیرا شوہر ہے علی تیرا حسنین دی اماں تو پاک زکیہ ہے او کوئی دی نہیں نبی دی دی ورگے بے شک فاطمہ کسے دا نام ہوئے جمی پلیو حیا دے پردیاں ویجے ان دے سر تے نبوت دی چھائیں ہوئے او علی پاک دی ہوئے بیوی تے حسن و حسین دی ماں ہوئے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے شادی ہون لگی حضرت علی دلہا بن کر کے میرے آقا دے کر تشریف لیں چند منٹاں اندر بات نو ختم کرنا میں ان کر کے دلہا بن کے نبی پاک دے کر تشریف لے آئے نے سیدہ فاطمہ و ازواج مطہرات دیگرن ساری عورتاں ایک دلہن دی شکل اندر تیار کیتا جا رہا ہے شادی واسطے اللہ اکبر کبیرہ ان کر کے تیاری کر دیا مومنہ دی ماں ام سلمہ دی زبان چو ایک انج دا جملہ نکلے آوے جن نے سارے حجرے والیاں عورتاں نو روا کے رکھ دیتا وے فرمایا ہائے فاطمہ اج کنیاں خوشیاں تے بہاراں دا دن شادی
دے نے، لیکن کاش تیری سکی اما ختیجہ زندہ ہوندیاں اج ماں اپنی بیٹی نو آپ الوداع کر دے۔ جدوں ماں دا نام آیا تے سیدہ حفصہ سیدہ فاطمہ دیاں ہائیں نکل گئیاں، این کر کے رون لگ پیاں، چیخاں مارن لگ پیاں۔ میرے آقا حجرے تو باہر اپنی بیٹی دے رون دی آواز سنیے، میرے آقا تڑپ کر کے دوڑ کر کے حجرے دے اندر تشریف لے۔ میں فاطمہ تو بذات منی، فاطمہ میرے دل دا ٹکڑا، اور میری ازواج مطہرات میری صحابیات میری بیٹی نو کیوں پریشان کر دیاں جے، میری بیٹی نو کیوں روا رہیاں جے؟ تے صحابیات ازواج مطہرات کہن لگیاں اللہ دے پاک پیغمبر کوئی گل نہیں، بس اینی گل ہے کہ ماں فاطمہ ماں ختیجہ دا نام آیا ہے۔ میرے آقا نے اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھیا، اینج کر کے سینے دے نال لگایا، فرمایا بیٹا چپ کر جا، اج ماں والا پیار بھی میں کرنا وے، اج باپ والا پیار بھی میں کرنا ہے۔ اینج چپ کرا دیاں میرے آقا آپ رون لگ پے نے۔ میرے آقا بیٹی نو چپ کرا دیا، آپ رو لگ پے۔ اللہ اکبر۔ اور بھی کئی ایک واقعات میں اپنی بات میں تے ختم کرنا چاہنا کہ نبی پاک دا رونا بھی ساڑھے واسطے دین بن گیا، نبی پاک دا مسکرانا بھی ساڑھے واسطے دین بن گیا، نبی پاک دا پھول جانا بھی ساڑھے واسطے دین بن گیا۔ اللہ اکبر کبیرہ۔ عرض جمعہ میرے بھائی ڈاکٹر عبدالعلیم صاحب دیاں محنت انہاں نے پائی، بار بار فون تے رابطہ کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ انہاں دی محنت اور اس مسجد دی انتظامیہ متعلق معاونین نمازی تمام دیاں محنتاں نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اللہ اکبر۔ انہاں دے والد محترم پچھلے سال فوت ہوئے نے، اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنائے، اور انہاں دے ایک ماموں جان انہاں دی بیٹی بیمار ہے، اور دیگر بھی اس پورے شہر دے پورے پنڈ دے اندر جنہاں دے بھی کوئی عزیز و اقارب پریشان نے بیمار نے، اللہ تمام دیاں پریشانیاں دکھ تکلیفاں دور فرمائے۔ جڑے آپس دے اندر لڑے نے اللہ انہاں نو صلح کرن دی توفیق عطا فرمائے، آپس دیاں رنجشاں ختم کر کے سانو چاہیے اتفاق تے اتحاد تے پیار تے محبت نہ سارے مل کے اللہ دے دین دا کام کریے۔ ایک آخری چیز فرمایا خیرہم الذی یبدأ بالسلام۔ اگر دو پر آپس اندر لڑ پن، دو پہنا آپس اندر لڑ پن، دو برادریاں والے اللہ اکبر کبیرہ، دو دوست کوئی بھی مسلمان پائی آپس اندر لڑ پن، غصہ تے بڑا ہوندے۔ فرمایا جڑا بندہ حق تے ہوندیاں ہویاں حق تیاں لیکن جھگڑے نو ختم کرن واسطے پہلے سلو کر دے گا، میرے نبی نے فرمایا میں اس بندے نو جنت دے درمیان اندر کر دی بشارت دے رہا ہوں۔ حدیث پاک اندر موجود ہے جڑا اللہ دی رضا واسطے حق تے ہون دے باوجود جھگڑے نو ختم کر کے صلح کرے، فرمایا میں اس بندے نو جنت دے درمیان اندر فی وسط الجنہ محل دی خوشخبری دے رہا۔ اللہ دی قسم زمین و آسمان دا نظام درم برم ہو جائے گا، ستارے ختم ہو جائیں گے، سب ٹوٹ جائے گا، ختم ہو جائے گا، لیکن اللہ دی قسم میرے پیغمبر دی بات غلط نہیں ہوئے گی۔ فرمایا دو لڑن والے خیرہم الذی یبدأ بالاسلام، جڑا صلح دے اندر اسلام پہلے لے گا ابتدا کرے گا، اللہ حکم ہوندے تے اللہ راضی ہو جائے گا۔ بارکہ جو سنیا سنایا ہے اللہ پاک میرے واسطے تواڈے واسطے سارے واسطے اس نو ذریعہ نجات بنائے۔ اگر کوئی بال بری لگی ہوئے تے چھوٹا بھی سمجھ کے معاف کرنا۔ وما علیہ الا البلاغ المبین۔